ادھر ویکھو میری گل تے غور کرو. گستاخی دا ایک سلسلہ ہے. کنہ دی گستاخی؟ اللہ دی گستاخی جل شانہ وعم نوالہ وعز برہانہ وظل اعداؤہ. اللہ دی گستاخی، او دے پاک بندیاں دی گستاخی، او دے دین دی گستاخی دا ایک سلسلہ جاری ہے. مسلمانوں غور کرنا. اللہ اکبر و کبیرہ. ایک شر تو قوم نکلتی ہے دوسرے چ ڈگ پی، ادو نکلتی ہے تیسرے چ ڈگ پی. اسے چکر چ رہندے نے. آ جا کے تصدیق ساڈیاں ہی گلاں دی ہوندی. ادھروں ادھروں پھر پھرا کے گھوم گھما کے پھر آن کے یہ کہندے نے چشتی سچ کہندے سن. اے ہن مسلمانوں مولویاں نے انگریزی غلاماں نے ہوں پھر ایک ڈرامہ شروع کیتا ہے. ہالینڈ میں گستاخی ہو گئی. حضور دے کارٹون بنائے جا رہے ہیں. سونے نبی دے خاکے گستاخانہ بنائے جا رہے ہیں ہالینڈ دے اندر. وہ جی گستاخی دا سلسلہ ہو گیا، لہذا اٹھو جلوس کڈو. لیکن مسلمانوں ساڈا کام ہے حقیقت تو پردہ اٹھانا. میں پورے دعوے نال کہنا ایک گستاخی دا ایک تسلسل ہے، سلسلہ ہے، اور ادوں دا شروع ہوئے جدوں دا اس قوم نے یہودی قاتل انبیاء دے نال تعلق جوڑیا ہے. یہودیاں ملعوناں دی گستاخی اللہ دا قرآن دسدا ہے. ایڈے گستاخ 70 نبیاں نو قتل کرنے والے سید الانبیاء دی ذات کریم نال بغض طغیانی اور شیطانی رکھن والے انہاں خبیثاں نال جویں مسلماناں دے تعلقات جڑے نے، گستاخیاں دے سلسلے ٹر پئے نے. انہاں گستاخیاں دا سبب اساں خود بنے کھڑے ہیں، کیونکہ اپنے ہتھاں نال گستاخیاں خود پہ کرتے ہیں. میری گل سمجھیا جے؟ اللہ رسول دے نام اشتہاراں دے نام تے سیاست دے اشتہار، مذہبی اشتہار، اخبارات دے نام تے اللہ رسول دے ناماں نو نالیاں ٹٹیاں گند پیراں وچ رولن دا ایک سلسلہ ہے ساڈا. اگر کوئی سوال کرے یار کی کر دیو تے جواب صرف یہ ملتا ہے اخبار والے کہندے نے ساڈی مجبوری نہیں لکھدے، ساڈا کاروبار ہے، ساڈا کاروبار ہے. مولوی کہندا ہے میری تشہیر مجبوری ہے، سیاست والا کہندا ہے میری دنیا مجبوری، ووٹ نہیں لبنا، لہذا میں اللہ رسول دا نام اتے لکھ کے سٹا میری سیاسی مجبوری ہے. کوئی کہندا ہے میری مذہبی مجبوری ہے، کوئی کہندا ہے سیاسی مجبوری ہے. گل سمجھیا جے؟ کوئی پڑیاں بن کے تھلے سٹی جاندا ہے، اس وچ روپیہ ہی کمانا ہے. ہن ایمان نال دسیا جے جدوں اساں اپنی دنیا دے لالچ چند ٹکیاں دی خاطر
یا ایک لانتی تشہیر دی خاطر جدو اللہ رسول دا نام تھلے رولنا بے عزت کرنا اساں صحیح سمجھنے ہیں، تو جنہ کارٹون بنائے نے، جنہ کارٹون نبی پاک نے بنائے نے خاکے گستاخی دے، ہو سکدے انہاں لانتیاں دے مگر بھی کوئی دنیا ہی مقصد ہوئے، جس دنیا نو پیسے نو دولت نو حاصل کرن دی خاطر وہ یہ سلسلہ کر رہے ہوں۔ ایمان نال دسو اس کافر نو اساں کیویں کہہ سکنے ہاں تو گستاخی بند کر؟ وہ آکھے گا لانتیا امتی تو ہے، تو امتی ہو کے نت ٹکیاں دے پیچھے ایک لانتی مقصد دے پیچھے تو گستاخی دا سلسلہ جاری رکھ سکنا ہے؟ مینوں کیڑے منہ نال ڈکنا ہے؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ استاد العلماء مفتی فضل احمد چشتی صاحب کلمہ حق کی صدا۔ توجہ ہے؟ وہ سمجھ آئی کہ نہیں آئی؟ سیانے آندے نے دشمن دشمنی کرے درد نہیں ہوتا، دکھ نہیں لگتا، سجن دشمنی کرے پھر بڑا ہی دکھ لگتا ہے۔ ایویں ہے تا کر کے ناچیز نے عرض کیتا ہے، ناچیز نے عرض کیتا ہے کہ دشمنوں میں تو دوستی کیسی، او دشمنوں میں تو دوستی کیسی، دشمنوں میں تو دوستی کیسی، او دوستو تم میں دشمنی کیوں ہے، او دوستو تم میں۔ جڑے ذرا جیوندے بیٹھے ہو وہ بول پو، نال میرے بولو، میرے نال بولو سبحان اللہ۔ جس لئے اللہ رسول دی کوئی گل پسند آوے او دے وچ سبحان اللہ آکھنا صحابہ دی سنت ہے۔ سبحان اللہ کہن دی دعوت سارے ہی دیندے نے، اے دا حوالہ کسے نہیں دتا ہونا، بخاری دے کتاب و فضائل اصحاب النبی صلی اللہ علیہ وسلم۔ اللہ او میں حدیث سناواں گا میرے موضوع دی مناسبت نال ہے، ہن میں پیش کراں گا۔ حضور نے ایک گل کی تھی، صحابہ نے گونج کے آکھیا سبحان اللہ۔ تو تسا میرے نال شعر بولو، دشمنوں میں تو دوستی کیسی، دشمنوں میں تو دوستی، دشمنوں میں تو دوستی کیسی، او دوستو تم میں دشمنی کیوں ہے، او دوستو او مولوی تم، او سیاسیو تم، او سیاسیو تم میں دشمنی دوستو تم میں دشمنی کیوں ہے، امتی تم میں دشمنی کیوں ہے۔ حضور دے امتی ہو کے گستاخیاں دے سلسلے جاری رکھے، اگر ایک دشمن دے مطالبہ کرے اور گستاخی دا سلسلہ بند کرو تے اینو چھوڑی اج پانی نہیں، گندے نالے چ مرنا چاہیے۔ آگے جے سمجھ کے نہیں آئی ہوئے، اور اگلی گل سنو، اگلی گل سنو، کارٹون کارٹون حضور دے کارٹون آکھے بنائے جاندے۔ سنو مسلمانوں،
پتہ نہیں کی لعنت پئی ہے، قسم خدا دی کر کے آنا، سید الانبیاء دا امتی کم از کم اساں نہ آکھیے آپ نو، تاکہ حضور دی بے عزتی تے ایڈی نہ ہوئے کہ پہلے او امت جنہ رسول اللہ دا سر مبارک فخر نال بلند رکھیا ہے، لیکن اساں ایڈیاں کھچا وہ بولدے نہیں دے۔ ادھر ویکھو ہن میں گل کیڑی کرن لگا، تساں پہلی وار ہی سننی، کارٹون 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 کھا کے میں ہوں دسنا چاہنا، ادھر اساں نبی دے دین اور نبی دے دین دے جڑے وارث شمار ہوندے نے انہاں دے کارٹوناں دا سلسلہ اساں خود چلایا ہے۔ میری گل تے توجہ ہوے ذرا، تسی ویکھ رہے ہو اخبارات دے اوتے مولویاں دے کارٹون بنے ہوندے، ویکھے جے یا نہیں؟ بولنے نہیں، ویکھے جے؟ سیاسی مولوی ہوئے یا مذہبی مولوی ہوئے، مولویاں دے کارٹون ہر اخبار دے متھے تے ہوندے نے، یہ ویکھدے رہے ہو یا نہیں؟ بولو۔ کسے دا کوئی پیر ہے نورانی میاں، نورانی نورانی صاحب دے کارٹون اساں ویکھن لگے ہاں جنہ چیر حضرت جیوندے رہے نے، ایڈے ایڈے غلیظ گندے کارٹون ہر ویکھن والے نو ویکھ کے ہاسا ہی آتا سی۔ مولی فضل الرحمان دے سارے یہ تسی ویکھدے رہے ہو کہ نہیں؟ بولدے نہیں۔ پھر یہ سلسلہ تے جتھے رہا وہ ایک دینی جماعت دے مذہبی وہ خود نو مذہبی ٹھیکیدار کہندے نے، مبلغ کہندے نے، انہاں نے تبلیغ دین دا نام دے کے تے کارٹون بنائے ہوئے نے مبلغین اپنے آنے۔ ہو سکتا ہے جناب دی نظر شریف جو گزرے ہون، انہاں دا چینل اپنا ہے، اس چینل دے اوتے کارٹون دین پیش کرتے ہیں، تو انہوں نے پوچھا ہے کیوں یہ کرتے ہو؟ انہوں نے آخیا جی یہ بچے بڑے شوق سے دیکھتے ہیں، لہذا ہم نے تبلیغ کا ایک ذریعہ اور طریقہ ایجاد کیا ہے۔ میں تھوڑے تو پوچھنا سچی دسیا جے ایک کنجر کھاتے دے نال یعنی اس طرح کارٹوناں تے توہین آمیز تے مذاق تے استہزاء دا جڑا طریقہ ہے اگر اے دے نال دین پھیلدا تے میرے خیال دے 1.25 لاکھ نبیاں وچوں کوئی ایک نبی تے میراثی آوندا، تاکہ پتہ لگدا کہ دین استہزاء مذاق ٹھٹھے تے کارٹوناں نال بھی پھیلدا ہے، میراثیاں نال بھی پھیلدا ہے۔ وہ ایمان نال دس ہر نبی تہذیب، شائستگی،
پہاڑ بن کے آؤندا ہے. کوئی نبی تساں بےہودے رنگ وچ نہیں ویکھیا ہونا. توجہ نہیں فرمائی نے. اساں دے ویکھیا ہے اللہ دے پاک پیغمبراں دے سچے وارث مہر علی ورگے بابے فرید ورگے جنہاں نے دین سونے دا پھیلایا انہاں کبھی مذاق دا پہلو نہیں اپنایا. وہ یہودی اپنے دین کو مذاق بناتے تھے, بنایا اساں انہاں نال لگے, اساں بھی اوویں چا بنایا. کہ دین نو استہزاء دے ٹھٹھے بناون والی گل ہے. ہن ایمان نال دس, دین مذہبی جماعتاں پیش کرن کارٹوناں دی شکل تے اخباراں دے متھے دے اوتے کارٹون بنے ہون مولویاں دے. تے مولوی کون نے؟ العلماء ورثۃ الانبیاء. گل سمجھا جی. میں لوکاں دے اعتقاد کے مطابق پہ بولنا. آخر وہ اپنا لیڈر مذہبی رہنما پیشوا سمجھتے ہیں. مذہبی پیشوا نبیاں دے وارث, انہاں دے کارٹون بنن اخباراں تے. جے نبیاں دے ہن کافر کی آکھن گے کہ نبیاں دے وارثاں دی دین بیان کرن والے دی اگر تصویر کارٹون دی بن سکتی ہے تے پھر نبی دی کیوں نہیں بن سکتی؟ جیڑی قوم دے اندر علماء دی عزت وقار نہ ہوے, توہین ہوے, جدو دین والے دی توہین ہوے گی تے پھر نبیاں دی توہین کیویں نہ ہوے؟ گل نہیں سمجھ لگی. توجہ نہیں فرمائی حالے. کافر آکھے گا مینوں تساں ہی دلیر کیتا ہے, تساں خود گستاخیاں کرنے والے, تواڈے عالماں دے کارٹون, تواڈے مبلغاں دے کارٹون, جے میں نبی دا بنا لیا کی معلوم ہویا اساں او خبیث بن گئے جنہاں ہاتھ نال نبی دی بے عزتی توہین دے سلسلے چلوا دیتے نے. توجہ نہیں فرمائی نے. او مسلمان ہوئے, میں ایک گل کرن لگا, کراں؟ بولو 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 بولو, ذرا اچھی بولو سبحان اللہ. میں ایک گل کرن لگا, توجہ. کراں گل؟ سن لو, میری سمجھ دے مطابق کوئی کافر کسی نبی دا پاٹ ادا کرے, کوئی کنجر یا میرے ورگا کوئی نبی دا پاٹ ادا کرے, اداکاری کردیا نبی دیاں گھر والیاں بناوے, کنجریاں گھر والیاں بنن, وہ ایک فلم بنا کے پیش کیتی جائے, میں سمجھنا کافراں کمینیاں دا نبیاں تے اہل بیت تے اصحاب نبی دے پاٹ اداکاریاں کرنیاں ادا کرنے ایک کارٹون بناون تو بڑی گستاخی ہے. توجہ نہیں فرمائی. جی میں چور جاندا ہے کسی دے گھر
وٹا سٹدا ہے ویکھاں جاگدا ہے کہ ستا ہے. اس کتے دے پترے میں وٹے سٹے نے. انہیں آخیا جی میں کنجراں دا کنجر سردار ہو کے تے فلماں بنائی ہیں. انہیں آخیا نبی دی سیرت دی فلم ہے تے فلماں گھر چلیاں. جے میں کافر نو نبی دا خیال سمجھ سکتے ہیں جس لئے فلم میں چل رہا ہونا ہے کوئی حضرت یوسف بن کے پیا چلتا ہے, کوئی حضرت محمد بن کے پیا چلتا ہے, کوئی کیڑا بن کے پیا چلتا ہے, کوئی اہل بیت بن کے پیا چلتا ہے, کوئی فرشتہ بن کے پیا وکھاندا ہے. جدوں کتا کافر ویکھیا سو کہ یار انہاں دے مولویاں دے کارٹون میں اخباراں تے بنائے, انہاں دے نبیاں دیاں میں فلماں بنائیاں, انہاں بڑے شوق نال پیسے بھر بھر کے گھر سجائیاں تے جے میں ہن کارٹون بنا لواں تے انہاں او بھی شوق نال ہی ویکھنے نے. توجہ نہیں فرمائی نے میری گل تے ایویں ہے یا نہیں؟ او بول دے نہیں ذرا دسو. کافراں نو گستاخی تے دلیر تے اسا کیتی بیٹھے تو پھر یہ ڈرامہ کہدا ہے؟ اگر نبی دے دین دی تبلیغ واسطے ملا مبلغ باندر آنگو کارٹون بن کے نچ رہا ہے تو تبلیغ کرتا ہے نماز پڑھی نماز پڑھی لاکھ دلانت ونا مرادا بےمانا یہ دین پھیلنا ہے کہ جانا ہے وہ کمینیا. نماز دے ول دسن دا نام دین نہیں, نبی خدا نبی دین دی عظمت اور احترام دل وچ وساون دا نام دین ہے. محمد چار یار حاجی خواجہ قطب فرید حضور شیر اہل سنت شمشیر بے نیام ترجمان حقیقت مفتی فضل احمد چشتی صاحب حضور قبلہ خواجہ محمد شفیع لجپال. مولوی اپنے کارٹون ویکھ کے آپ ہی خوش ہوتے ہیں. ہائے ہائے واہ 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 واہ. وہ ایمان نال دسیا جی مسلمانوں کسی دی نقل اتارن نال انہوں غصہ لگتا ہے یا خوش ہوتا ہے؟ بولو. تے نقل بھی اتارنی ایڈے گندے طریقے اور انداز نال کہ مولوی دی لت اوتھے پئی. کارٹون جو بننا ہے ایک لت کھوتے ریڑے پہ ایک لت گڈی دے پئی ہے, لک مولوی دا لبدا کوئی نہیں, سری ایڈی بنائی اور ہے کون قائد ملت. پگڑا خدا دا پونے یہ قائدین دا حشر ایویں ہوندا ہے. ہائے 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 میرے ربا وہ میں اس قوم دیاں حماقتاں خباستاں اور جہالتاں کیڑیاں کیڑیاں کھولاں. سچ کہہ گیا ساڈا اقبال کہندا تھا جو ناخوب بتدریج وہی خوب ہوا, تھا جو ناخوب بتدریج وہی خوب ہوا کہ غلامی میں بدل جاتا ہے قوموں کا ضمیر. وہ کوئی سر لگی نے کوئی نہ حقیقت دے پردے پھڑے دے محمد
حقیقت دے پردے پھڑے دے محمدی غلاماں دا یہ ہوئی کام ہوتا ہے، حقیقت نو پھاڑ پردے پھاڑ کے سامنے حقیقت ننگی کر کے لوکاں دے اگے رکھ دیندے نے تے امت مصطفیٰ نو پتہ لگ جاندا ہے حقیقت ہوندی کی۔ بولو دسو میں پوچھتا ہوں، ہماری فقہ کہے فقہ عالم دی جتی نو جتڑی آکھن والا کافر ہو جاندا ہے، کیوں؟ عالم نبی ہے؟ بولو عالم دی جتی نو جتڑی آکھے جتڑی تے فقہا لکھتے ہیں کافر ہو جاتا ہے۔ استہزاء دین دا، تحقیر دین، استہانت دین ہے۔ اگر اس کی نیت یہ ہوئی ہے کہ او دی جتی دی توہین تے جتی نو جتڑی آکھن نال کافر ہو جاندا ہے تے ملا نو باندر بنان والا بولو دے صحیح۔ کسے ڈرامے باز دے اگے میری گل رکھی، اگر سپ نہ سونگ جاوے انہوں تے مڑ آکھی کی وجہ؟ اور ادھر دیکھے جب کافر تعلیم کے نام پر، یہ اگلی گل ہے میری، کافر تعلیم دے نام تے، تاریخ دے نام تے، تاریخ دے نام تے کافر اگر پہلا انسان لنگور بتا سکتا ہے تے لنگور دیاں شکلاں ون سونیاں بنا کے تے کتاباں میں پڑھا سکتا ہے تے لیا سکتا ہے تے اوہی کافر نبیاں دا کارٹون کیوں نہیں بنا سکتا؟ موئی مری قوم ہے ساری، ایمان نال ایویں سنگ پاڑ پاڑ کے اسی مر گئے ہیں، پر گل ٹھیک ہے، پتھر دے پانی پاؤ تے کیڑا سبزہ اگ پینا؟ سچی دسو اے مسلمانوں، اے اخباراں، اے دفاتر سرکاری کیڑیاں کیڑیاں بلاواں کھولو جہدے چ لنگوراں دی کہانی لکھی، لنگوراں دی کہانی لکھی جا سکتی ہے۔ نبیاں نو پاکاں نو انساناں نو لنگوراں دی نسل آکھیا جا سکتا ہے، وہ کوئی حرج نہیں، وہ خارج ہو رہی ہے، وہ تاریخ ہے، وہ تعلیم ہے، وہ روشنی ہے۔ تے جے ہالینڈ وچ بیٹھ کے کافر کارٹون بناون دا دعویٰ کیتا ہے، وہ توہین کر رہا ہے۔ یہ تعظیم ہے، وہ توہین ہے، یہ تعظیم ہے، وہ توہین ہے، یہ احترام ہے، وہ اہانت اور استحان ہے۔ وجہ کی دشمنوں میں تو دوستی